نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ الحمد لله رب العالمين۔ اج اسیں 15ویں سپارے دا خلاصہ شروع کرن لگے ہاں۔ ایس سپارے دے وچ سورہ بنی اسرائیل تے سورۃ کہف، ایہناں دو سورتاں دا، بنی اسرائیل 111 آیات دے اتے مشتمل ہے تے سورہ کہف 74 آیات جیہڑیاں نیں سورہ کہف دیاں، اوہ اس سپارے دے وچ موجود نیں۔ آیت نمبر 51 توں لے کے 60 تک توحید دی تاکید، شرک دی مذمت کیتی گئی ہے۔ اللہ تبارک و تعالیٰ دی وحدانیت دے اتے زور دتا گیا ہے تے فرمایا گیا ہے کہ دو معبود نہ بناؤ، صرف اک اللہ دی عبادت کرو۔ مشرکین دے عقائد دی تردید کیتی گئی ہے۔ رسول کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی 10 توں 11 سال دی مکہ دی تبلیغ دے وچ جیہڑا واقعہ معراج النبی ہویا، اوہدا تفصیلی ذکر ہے۔ ایس سورہ دے وچ واقعہ معراج النبی، بنی اسرائیل دا عروج تے زوال، آداب، اخلاقیات، اولاد آدم نوں اشرف المخلوقات کہیا گیا ہے۔ قرآن دی عظمت، نماز تہجد دے وچ گڑگڑا کے دعاواں منگنا شامل نیں۔ کفار مکہ دا کہنا کہ فرشتے اللہ دیاں بیٹیاں نیں، اللہ تعالیٰ نے ایہنوں سخت ناپسند فرمایا ہے۔ کہیا ہے کہ کافر کہندے نیں فرشتے اللہ دیاں دھیاں نیں تے خود پتراں نوں پسند کردے نیں، کیسی غلط گل کردے نیں۔ پھلاں دا ذکر ہے، کھجور، انگور تے دیگر پھلاں نوں اللہ تعالیٰ نے ایتھے جیہڑا اوہدا ذکر کیتا ہے۔ شہد دی مکھی دا بیان ہے، شہد بنانا تے شہد دے وچ شفا وے۔ چوپائے، دودھ دین والے جانور، جیہڑے سواری والے جانور نیں، جنہاں نوں استعمال کیتا جاندا ہے اپنے فائدیاں واسطے، اللہ تعالیٰ نے ایہناں نعمتاں دا بیان کیتا ہے۔ گھراں دی نعمت تے خیمے، کپاہ دے ذریعے حفاظتی تے رہائشی نعمتاں، جیہڑیاں استعمال دیاں چیزاں بنائیاں جاندیاں نیں، اوہناں دا ذکر کیتا وے۔ آیت نمبر 82 توں لے کے 100 تک عدل و انصاف، صبر، اللہ تبارک و تعالیٰ نے نیکی تے عدل دا حکم دتا ہے، برائی، بے حیائی، سرکشی توں روکیا ہے، وعدہ خلافی، دھوکہ دہی دی مذمت کیتی گئی ہے، شیطان دے وسوسیاں توں بچن دا حکم ہے۔ جدوں قرآن پاک دی تلاوت کیتی جائے تے شیطان دے شر توں اللہ دی پناہ منگیا کرو۔ آیت نمبر 101 توں لے کے 128 تک قیامت، جزا، سزا، نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نوں جیہڑی تسلی دتی گئی ہے، کفار دی سرکشی، ہٹھ دھرمی تے اوہناں دے انجام دا ذکر ہے۔ ایمان والیاں نوں آخرت دے وچ کامیابی دی اطلاع دتی گئی ہے۔ قرآن پاک the challenge کہ کوئی اک آیت ہی بنا کے لے آؤ تسیں سارے ساتھی مل کے، لیکن تسیں نہیں لیا سکدے۔ اللہ تعالیٰ نے قرآن پاک دی حقانیت the challenge کیتا ہے انساناں نوں۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نوں صبر، تحمل تے حکمت دے نال تبلیغ کرن دا حکم دتا گیا۔ دعوت اسلام دے واسطے بہترین حکمت عملی اپنان دی تاکید کیتی گئی ہے۔ انسان دی ہدایت واسطے اللہ تعالیٰ نے اخلاقی اصول وضع کیتے نیں۔ قرآن رہنمائی دا ذریعہ ہے، اک روشن کتاب کہیا گیا ہے۔ والدین دے نال حسن سلوک تے نرمی دا حکم دتا گیا ہے۔ والدین دے سامنے اف تک نہ کرن دا حکم ہے۔ فضول خرچی نوں شیطانی عمل کہیا گیا ہے۔ اعتدال پسندی نوں اپنان دا حکم دتا گیا ہے۔ زنا تے قتل تے جھوٹیاں گواہیاں توں روکیا گیا ہے۔ غرور تے تکبر دی مذمت کیتی گئی ہے۔ زمین دے اتے اکڑ کے چلن توں منع کیتا گیا ہے۔ کفار دے اعتراضات دا جواب دتا گیا ہے۔ قرآن دی عظمت بیان کیتی گئی ہے۔ کفار دے بے بنیاد مطالبات دا جواب دتا گیا ہے۔ اصحاب کہف دا واقعہ بیان کیتا گیا ہے کہ چند نوجوان سن جیہڑے ایمان لے آئے سن اور اوہناں نوں دقیانوس نامی بادشاہ سی جیہڑا زبردستی بت پرستی کروانا چاہندا سی، تے ایہہ لوک جیہڑے سن نوجوان صاحب ثروت سن، تے ایہہ جیہڑے سن، اپنے ایمان نوں بچان واسطے اللہ دے حکم دے مطابق اک غار دے وچ ایہناں نے پناہ لئی۔ ایہناں دے نال رستے دے وچ اک چرواہا تے اک کتا نال ایہناں دے شامل ہو گیا۔ ایہہ نیند دی حالت دے وچ 309 سال رہے۔ اللہ تبارک و تعالیٰ دی بے نیازی دا ذکر ہے، انسان دی کمزوریاں دا ذکر ہے کہ اگر انسان دے کول اللہ تعالیٰ سارے خزانیاں دیاں چابیاں وی ایہناں نوں دے دیوے، تاں وی ایہہ خرچ کرن توں ڈردے ہی رہن گے۔ آخر دے وچ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نوں تلقین کیتی گئی صبر دی تے دعا سکھائی گئی کہ رب زدنی علما، اے میرے پروردگار، میرے علم دے وچ اضافہ فرما۔ دو دوستاں دی دوستی دا واقعہ بیان کیتا گیا ہے کہ اک دوست دوسرے دوست نوں کہندا ہے کہ تیرے نالوں میرا باغ بہت زیادہ اچھا وے، میں تیرے نالوں مال متاع دے وچ، اولاد دے وچ تیرے نالوں بہت اگے ہاں۔ تے دوسرا دوست اوہنوں کہندا ہے کہ توں کیوں نہیں ایہہ کہیا کہ اللہ دے حکم دے نال ایہہ سارا کجھ مینوں اللہ نے عطا فرمایا ہے، تے توں اللہ تعالیٰ دا جیہڑا ذکر کردے ہوئے ماشاء اللہ کیوں نہیں کہیا؟ تے اوہ جیہڑا نا، اگر چاہے میرا رب تے مینوں تیرے نالوں زیادہ عطا فرما دے تے تیرے باغ دے اتے مصیبت لے آوے۔ اس واقعے دا اللہ تعالیٰ نے ذکر فرمایا۔ اور فیر اس جیہڑا دوست سی، اوہدے باغ نوں مصیبت نے آ گھیریا تے اوہدا پھل سارا جیہڑا ٹہنیاں توں گر کے اوہدا باغ جیہڑا سڑ کے تباہ ہو کے رہ گیا۔ اس سورہ دے جیہڑے اہم سبق نیں، نمبر 1، توحید دے اتے ایمان پختہ، اللہ دے نال کسے نوں شریک نہیں ٹھہرانا، ایہہ سب توں وڈا گناہ وے۔ اللہ تعالیٰ دیاں نعمتاں تے اللہ تبارک و تعالیٰ نے انساناں نوں بے شمار نعمتاں دتیاں نیں، ایہناں نوں سوچنا تے سمجھنا چاہیدا ہے۔ والدین دی خدمت، عدل و انصاف، فضول خرچی توں روکیا گیا، ظلم توں بچن دا حکم دتا گیا، قیامت دی حقیقت دسی گئی ہے، نیکوکاراں نوں جنتی تے سرکشاں نوں جہنمی قرار دتا گیا، حضور نوں ہدایت دا سرچشمہ کہیا گیا۔ صدق اللہ العظیم۔ جو فرمایا میرے رب نے اوہ سچ ہے تے میں اوہدے تے ایمان لیاندا۔